آپ ہے تو کار ساز میرا پاک ذات غریب نواز اللہ واحد لا شریک بے مثل مالک خالق خلق دا باجمباز اللہ تیرے در تے سیس نوان والا ہوندا جگ دے وچ ممتاز اللہ نظر فضل احسان دے نال ویکھیں عالم شادہ عجز نیاز اللہ بعد تیرے جس دا شان آلا پاک ذات و شان اولاک دے اکھ جان دے نو سرما نور والا سنور دے پیر دی خاک دے جس روز دے ہون تھی دل کمبن او روز غمناک غمخار دے عالم شاہ تھی لکھ درود سنو جڑا شاہ زمین افلاک دے عشق دا ذائقہ ذوق والا جس چکھنے سوئی جان دئی ہر کنو قد پرکھوں دی کوئی لکھ تھی ایک پچھان دئی ہمت ہاریاں دا کم عشق نائی ہمت ہاریاں دا کم عشق نائی کم شیر دلیر جوان دئی عالم شاہ عشق دا کی دساں سمرا دین اسلام ایمان دئی زلف دے پیچ کمند اندر جدو پھس جائے پھر پھڑکنا کی رکھی قدم جما کے عشق اندر سخت گاٹیاں ویک کے تھڑکنا کی جنہ پھا فراق دا گل پایا دس انانو جانیاں جنکنا کی لگے جاگ تاکنی دیا سوئی کچے دودنو عالمہ رڑکنا کی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ یہ وہ صحابی ہیں کہ جو نابینا تھے دونوں آنکھیں نہیں تھیں ان کی لیکن جب اسلام کو ضرورت پڑی جہاد فی سبیل اللہ شروع ہوا جنگ یرموک تو آپ بھی تیار ہو گئے آپ نے فرمایا کہ میں بھی ہوں جنگے جانا ہے نابینا صحابیان صحابہ نے کہا بابا اسی اتھے جنگ لڑیں گے یا تینوں سنبھالاں گے انہوں نے کہا میرے محبوب دے غلاموں تسی مینوں نال لے جاؤ ہو سکدا اتھے جنگ دے وچ کو اگے پیچھے ہونا پے جاوے لڑائی ود جاوے تے تسی مینوں اسلام دا جھنڈا نہ پا دینا ہے میرے ہاتھ وچ اسلام دا جھنڈا دے دینا ہے تسی بے شک اگے پیچھے ہو جانا میں تے نابینا میں کتے نسنا ہے میں وہ جھنڈا سینے دے نال لا کے رکھاں گا ایندی طرف پیر نیک عالم شاہ نے فرمایا کہ عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جان دئی ایک ہے عشق دا ذائقہ کہ جنہیں چکھ لیا نابینا بھی ہون تے جدو اسلام نو لوڑ پائے گی تے آپ پھر گھر نہیں بیٹھے آپ پھر جناب میدان وال چل پے پھر صحابہ کہندے جدو اسی جناب شہداء دیاں لاشاں کٹھیاں کیتیاں نا شہداء کٹھے کیتے جنگ یرموک وچ تے حضرت عبداللہ بن ام مکتوم آپ دے سینے دے نال جھنڈا لگے سی اور آپ شہید ہو چکے سی ایک ہے کہ عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جان دئی حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر تو پیچھے رہ گئے پھر دعا منگ دے سن یا اللہ کوئی موقع دے میں نو اپنے حبیب دی غلامی دا جنگ دا پھر موقع لا لَيَرَيَنَّ اللَّهُ مَا أَصْنَعُ کہ یا اللہ تو کوئی موقع دے صحیح پھر تو بھی ویکھیں گا میں کی میں لڑدا رب بھی ویکھے گا میں اللہ دے حبیب دے واسطے کنج لڑدا پھر موقع آ گیا جنگ احد آ گئی جنگ احد دے موقع تے حضرت انس بن نضر پھر چلے گئے جنگ وچ اتنا لڑے اتنا لڑے اتنا لڑے اتنا کافر مارے پھر شہید ہو گئے پھر حضرت انس بن نضر دا مشرکین مکہ نے کیمہ کیتا کیمہ جن کیمہ کیتا جانا نا انج کیمہ آپ دی ایک ایک بوٹی انہوں نے کی تھی حضرت انس بن نضر ایک ایک بوٹی کی تھی باقی صحابہ دیاں لاشاں تے پہچانیاں گئیاں
لیکن آپ دی لاش بھی نہ پہچانی گئی. آپ دی ہمشیرہ نے ہتھاں دے پوریاں تو جا کے پہچانیا کہ یہ میرے برا دی لاش ہے. ان دی طرف نیک عالم شاہ نے کہا کہ عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جان دائی ہر ایک نو قد پرکھوں دی کوئی لکھ تھی ایک پہچان دائی. انہیں کی ذائقہ چکھیا کہ جناب اسلام ضرورت پوے اسلام لوڑ پوے تو گھروں نہ نکلے. ان جناب امت مسلمہ دی فکر ہی نہ ہوئے. وہ کیڑا مسلمان ہے یار کہ فلسطین اندر مظلوم مسلمان اتھے جناب کٹ رہے ہون تے ایتھے جناب اشیاء دے انہاں دی معیشت دا بائیکاٹ کرن دی واری آوے تو معیشت دا بائیکاٹ بھی نہ کر سکے. انہیں کی ذائقہ چکھیا.